السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کی بہت ہی پیاری اور اسپیشل ویڈیو آپ کی خدمت میں حاضر ہے۔ ایک بار ویڈیو سنیں اور اپنا ایمان تازہ کریں۔ ترا جان جائے مستیوں کے سارے کب او ڈوبے ہوئے بیڑے ترا جان جائے او ڈوبے بیڑے ترا جان جائے تے گنگیاں تھی گلا ترا جان جائے او گنگیاں تھی گلا ترا جان رائے وہ پتھران تو کل ماشاءاللہ ماشاءاللہ ہون کامے تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ نے فرمایا کملی والے عیسائیاں دے پادری نو کہہ دے، فرمایا تو اپنی آیا عورتہ لے کے آجا، میں اپنی آیا عورتہ لے کے آجانا، تو اپنے پتر لے کے آجا، میں اپنے پتر لے کے آجانا، تو اپنی جان لے کے آجا، میں اپنی جان لے کے آجانا۔ فرمایا کھلے میدان کی چلے جانے ہاں تسی عیسائی بھی ہاتھ چکی دعا کرے آجائے، فرمایا میں محمد بھی ہاتھ چکے دعا کریں گا، عرض کریں گے یا اللہ جڑا سچا نو باقی رکھ لے، جڑا تیرا یونو باقی رکھ لے، جڑا ساڑے جو جھوٹا ہے، لعنت اللہ علی الکاذبین۔ عرض کریے یا اللہ جڑا سچا نو باقی رکھ، جڑا جھوٹا انہوں نام و نشان مٹا دے، او دے تے تیری لعنتیں ہو جائے۔ عیسائیاں دا پادری من گیا، نوجوانوں جڑے ویلے مباہلے دا دینے آیا، عیسائیاں دا پادری اپنی نسل لے کے میدان چھے آ گیا، اپنی اولاد لے کے میدان چھے آ گیا۔ جدو مباہلے دا دینے آیا اللہ نے رجا فرمایا ابنانا و ابناکم، فرمایا تو اپنے پتر لے کے آ جائیں، کملی والے فرمایا میں اپنے پتر لے کے آ جاواں گا۔ جدو مباہلے دا دینے آیا میرے نبی دا پتر زندہ ہی کوئی نہیں، نبی کریم ٹورے ٹورے سیدہ زہرا پاک دے گھر آئے، فرمایا بیٹی حسن بھیج دے، امام حسن آ کے نانے دی گودی چ بیٹھ گئے، فرمایا بیٹی حسین لے کے آ جاؤ، حسین بھی آ کے نانے دی گودی چ بیٹھ گئے۔ نوجوانوں لے کے پتر جانا سی، پر میرے نبی نے دوتریاں نو گودی چ بٹھا کے امت نو دسیا دنیا والے ہو اے علی دے بھی پتر نے، اے محمد دے بھی پتر نے۔ نوجوانوں پتران دی واری آئی، دوترے گودی چ بٹھا لے، فرمایا بانی زین بانی زیکم، فرمایا تو اپنی عورتہ لے آمی، میں اپنی عورتہ لے آواں گا۔ جدوں پتران دی واری آئی حسن تے حسین نو بلا لیا، عورتاں دی واری آئی سیدہ زہرا نو بلا لیا، فرمایا وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ، فرمایا پادری تو اپنی جان لے کے آ جائیں، میں اپنی جان لے کے آ جاواں گا۔ کوٹھے شرف دینا والے ہوں جدوں پتران دی واری آئی حسنین رکھ لیا، عورتاں دی واری آئی سیدہ زہرا پاک نے بلا لیا، فرمایا جدو جان دی واری آئی، فرمایا علی تو آ جا، تو یوں تے محمد دی جان۔ زندہ اچھا بولو سارے زندہ باد۔ آمین آمین آمین۔ جدو مباہلے دا دن آیا نا تے اللہ نے فرما محبوب انہوں کہہ دیو تو پتر لے کے آتے، میں محمد بھی پتر لے کے آؤ نا۔ پتہ لگیا اولاد علی دی نے تے آل نبی دی نے، اولاد علی دی تے آل نبی دی۔ لے چلا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار ہوتے، تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی۔
ہاتھ چوک کے بولو تسی چلو تے میں لے جاواں نا اور اونچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ہے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی بس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی زندہ باد زندہ باد بسم اللہ میری ملت نوجوانوں مولا علی بھی آگے سیدہ زہرا بھی آگے آتے حسنین کریمین طیبین طاہرین نجرین مجمع البحرین وہ بھی آگے اس طرح کر کے میرے نبی نے کملی دی بکل ماری تے کملی دے کونے اپنے پاؤں دے انگوٹھے دے نیچے رکھے ہن کملی دے اندر تن 5 نے تے 5 تن نے تن 5 تے 5 تن قاری صاحب لوگ کہندے نے 5 تن پاک دا لفظ سنیاں نے کولو ہی بنا لیا ہے اے اصطلاح لوگاں نے کولو ہی بنا لئی اے کولو نہیں بنائی آمد انہوں قرآن چو 5 تن پاک دا وجود سناواں کملی دے تھلے تن 5 تے 5 تن میرے نبی نے اس طرح کر کے عرض کیتی یا اللہ آ محمد دی اہل بیت انہاں نال مینوں پیار ہے تو بھی انہاں نال پیار کریا کر تے جیڑا انہاں نال پیار کرے تو انہاں نال بھی پیار کریا کر اے پیار دا طریقہ ہے نا جیڑا انہاں نال پیار کرے وہ نبی دا بھی پیارا تے خدا دا بھی پیارا بیدم بارسی نے آکھا سی بیدم یہی تو 5 ہے مقصود کائنات خیر النساء حسین و حسن مصطفیٰ علی یہی 5 نے جڑے مقصود کائنات نے نوجوانوں جدو مباہلے تے جامن دا ویلا آئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھ کے کھڑے ہوئے حضرت امام حسن نے میرے نبی نے اپنی دائیں انگلی نہ لگایا امام حسین نے گوچ اٹھایا فرمایا بیٹی زہرا تو میرے پیچھے آ تے مولا علی نے فرمایا علی تو میری بیٹی دے پیچھے آ تو ساں اصول دیکھیا ہوئے گا کہ دنیا دے اندر کوئی بھی عورت ہوئے تے کوئی بھی مرد ہوئے انہاں دا رشتہ باپ تے بیٹی دا ہوئے خامن تے بیوی دا ہوئے بہن تے بھائی دا ہوئے باپ تے بیٹی دا ہوئے بھائی تے بہن دا ہوئے کوئی بھی رشتہ ہوئے ہمیشہ مرد اگے چل دے تے عورت پیچھے چل دیئے مرد باپ ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے یا شوہر ہوئے عورت بیوی ہوئے بہن ہوئے بیٹی ہوئے کسی بھی رشتے دے اندر ہوئے عورت پیچھے چل دیئے مرد اگے چل دے مگر یہ بھی یاد رکھے وہ جڑی عورت پیچھے چل دیئے کسی اس بچی دے ذہن چ ایک خیال نہ آوے کہ میں خورے مرد نالو عظمت جو تھوڑیاں اس واسطے میں پیچھے چل رہی ہاں تے مرد خورے اگے اس واسطے چل دے کہ الرجال قوامون علی النساء اللہ نے عورت دے اوتے مرد نو حاکم بنائے خورے مرد میرے تے حاکم ہے اس واسطے اگے چل دے نہیں اے مسلمان دی بیٹی کدھر اپنا دل چھوٹا نہ کریں حوصلہ چھوٹا نہ کریں کدھر اپنی عظمت نو کم نہ جان جاویں کہ خورے میں عظمت جو تھوڑیاں اس واسطے میں پیچھے چلایا جا رہا ہے نہیں اصل چ جڑا اگے مرد چل رہا ہے نا اس زمانے نو دس رہا ہے کہ آ جڑی میرے پیچھے عورت آ رہی نا میں ادھا پہرے داراں میں ادھا باڈی گارڈاں زمانے دی تتی ہوا جڑی اس عورت تک جانی ہے نا ادھے تک بعد چ جاوے گی پہلے میرے چ گزر کے جاوے گی تے اے مسلمان دی بیٹی تینوں تے اللہ نے ہر رشتہ ہی مرد دا پہرے دار عطا کیتا ہے تینوں تے رب نے مفت دے باڈی گارڈ عطا کیتے ہیں پاویں باپ ہوئے شوہر ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے اللہ نے تینوں مفت دے باڈی گارڈ عطا کر دیتے عورت پیچھے چل دی ہے مرد اگے چل دے مگر آج
تے حیرت دی جا ہو گئی او یار نبی پاک دی اپنی بیٹی دی واری آئی تے فرمایا میں اگے چلنا میری بیٹی تو میرے پیچھے آ تے علی تو زہرا دے پیچھے آ عرض کیتی یا رسول اللہ اے علی تے زہرا پاک دے شوہر نے تے شوہر اگے چلدا بیوی اگ پیچھے چل دی ہے تے اپنی بیٹی دی واری آئی تے فرمایا علی تو میری بیٹی دے پیچھے آ سونیا وجہ کی ہے تے آواز آوے گی دنیا والیو اے زہرا پاک فرمایا میں تیرا شوہر میں تیرا باپ ہاں تے میں بھی تیرا محرم ہاں علی تیرے شوہر ہے وہ بھی تیرا محرم ہے تو میرے قدمہ تے قدم رکھ دیا کہ علی تو زہرا دے قدمہ تے قدم رکھ دا آمین سویرے اٹھ کو فرشتہ بھی نہ آکھے کہ میں محمد دی بیٹی دے پیر دا نشان ہوئے کھیا سے کہ پردے دی وارث ہے نا اے پردے تے شرم و حیا دی وارث آئے میری ملت دے نوجوانوں ہن چلے 5 تن پاک اج میری تقریر دا عنوان ہے 5 تن پاک انہاں 5 دی ایک ایک گل سن لو تے بس تقریر مکمل ہو گئی سناواں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنے مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں ہاتھ اس واسطے بار بار کہنا کھڑے کر لو کہ سورہ یاسین اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا دل کردا جدوں قیامت اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے بندہ کی کردا سی تے ہاتھ اے نہ آکھے یا اللہ اے دودھ وچ پانی پاندا سی اے پٹھے بگانے پڑھ لیندا سی نہیں نہیں جدو اللہ ہاتھ نو پوچھے تے ہاتھ آکے معاف کر دے جو بھی کردا سی جدو مصطفیٰ دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ نوجوانوں کون لیندے والی اگے اگے جا رہے اگے اگے او ماہی پہ ٹردا جڑا ٹردا انج لگدا زمین لف جاندی ہے جویں زمین مصطفیٰ دے قدم چم کے چک کے آپ اگے رکھ دی ہے اگے اگے او ماہی پہ جاندا ہے کہ کملی والے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاندا گیا او دی عظمت نو بندیاں تے مننا سی او تے پتھراں تو کلمہ پڑھاندا گیا اگے اگے کون ہے دے والی جا رہے پتھر میرے نبی دا کلمہ پڑھ دے جا رہے نوجوانوں میں کیڑا رنگ دیواں ایک دن سرکار مدینے دی گلی دے اندر جا رہے صحابہ کدے دائیں ویکھدے نے کدے بائیں ویکھدے نے میرے آقا نے فرمایا صحابہ خیر عرض کی یا رسول اللہ کسے دے رون دی آواز آ رہی رون والا نظری نہیں آ رہا میرے آقا نے فرمایا صحابہ اے رون والا انسان نہیں مدینے دی گلی دے دو پتھر پہ روندے نے عرض کی سونیا کیوں پہ روندے نے فرمایا کہ پتھر رو کے دوسرے نو پہ آیا خدائیں دلیا ہٹ جا جاندی واری یار دے قدم تو چمے سنے آندی واری مینو چملے وہ جدو واہی ٹر دے وہ جدو ٹر دے پھر پتھر یار دے قدم چم دے پھر پتھر کلمہ پڑھ دے اجازت ہوئے تے پڑھو آج تسی بول دے نہیں پہ سبحان اللہ یہ لنگر پہلے تے نہیں کھوا لیا کدرے اچھا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جانا ہے تے جدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا جڑا کمائی تے پال دا چپ رہے جڑا حضور دے لنگر تے پال دا اچھا بولے سبحان اللہ میں انہیں جب پڑھیا کرنا او پتھران تو کلمے پڑا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے او پتھران تو کلمے پڑا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے ان جدہ جدہ دل کردہ میں قیامت نو اٹھا میرا نبی دے نات خانہ جنا لکھیا ہوئے او بندہ دویں ہاتھ کھڑے کر لے دیکھو کدہ کدہ دل کردہ ہاتھ کھڑے کر لو سارے نیمے نہیں کرنے ان ایتھے لہرا کے پڑھو او پتھران تو کلمے پڑا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے او
کر کے نال میرے مل کے پڑھو او ڈبے بیڑے ترا جان دائے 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 نچتے ہو کے سارے کبو او ڈبے بیڑے ترا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے تے گنگے آنکھی گلا ترا جان دائے او گنگے آنکھی گلا ترا جان دائے او پتھران تو کل ان میں تو آڈی آواز سنی او پتھران آنکھ جورا اگا جان دار یا نبی یا نبی یا نبی یا نبی مرحبا مرحبا سارا کچھ کرا گے ویکھی تے جاؤ شروع ہے جی ٹھیک ہو گیا اجے میں ایک دی شان شروع کیتی ہے میں پنجاں دی سنانی ہے ٹائم تھوڑا او ایک ایک گل کر لیے میرے نبی جا رہے تھے پیچھے پیچھے کون جا رہے سیدہ زہرا پاک ایک گل ہن سیدہ زہرا پاک دی سن لو اے او رسول اللہ دی بیٹی ہے جدو لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دے سن محمد دی دھی ہوندی ہے حضور اٹھ کے کھڑے ہو جاندے نے سرکار اٹھ کے کھڑے ہو جاندے میں اس زہرا پاک دا ذکر کرن لگا جڑی خون رسول ہے جڑی مصطفیٰ ورگی ہے اینی مصطفیٰ ورگی کیتی یا رسول اللہ فاطمہ بول دیئے تے انج لگدا ہے آواز محمد دی ہے ٹر دیئے تے انج لگدا ہے ٹور محمد دی ہے اٹھ دیئے تے انج لگدا ہے ادا محمد دی ہے جو سونیا فاطمہ تے ہے ہی تو آڈے ورگی میرے نبی مسکرا کے فرمایا الفاطمہ بضعۃ منی فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرمایا ٹکڑا ہی میرا ہے بھائی میرے نبی نے فرمایا ٹکڑا ہی میرا ہے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے او زہرا پاک میرا دل کرتا پہلے میں تانوں سائیں سردار دے دربار تے لے چلا حکیم صاحب کے بلا سلطان میاں حضرت سائیں سردار حسین سردار نے جد رسول اللہ دی بیٹی دی عظمت ویکھیا نا سائیں سردار پکار کے کہندا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ کون ہے دیوالی کو پوچھیا گیا بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج میرے آقا نے فرمایا فاطمہ فاطمہ چو نکلے آج فاطمہ زمانی آزاد ہے فرمایا میری بیٹی آپ بھی دوزخ سے آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ سے آزاد کرا لے گی پھر کیوں نہ پڑھیے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران پہ سالار فاطمہ کہ او نبی دی
دی بیٹی دارا ہے میرے تے تواڈے سیالکوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا یہ شریعت دیاں بیڑیاں میرے پیراں چ نہ ہوندیاں لوکی کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا کرنا علامہ اقبال نے فرمایا میرا دل کردا صحرا زہرا پاک میں تہاڈی تربت انور دا طواف کراں پر کی کراں شریعت اجازت نہیں دیندی جے شریعت منع نہ کردی تے لوگ کعبے دا طواف کرن جاندے میں سیدہ تیری قبر دا طواف کرن جانا سی او رسول اللہ دی عظمت والی بیٹی میری ملت دے نوجوانوں آؤ ایک گل اودی کر لئیے جڑی سیدہ زہرا پاک دے پیچھے ہستی پہ چل دی ہے جنوں مولا علی آکھدے نے سبحان اللہ علی والا بولے سبحان اللہ او بولے جی دا پیر علی ہے بھائی ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے چی بیٹھا آج تو آڈے پیڑ دی فضا سبحان اللہ لال گونج دی روے فرشتے جھک جھکے آکھن آؤ کوٹھے نے جتے نبی دے آل دا ذکر پہ آؤں سننی سبحان اللہ پہ آکھ دے مولا علی سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر علی عبادہ علی دا ذکر کرنا بھی عبادت ہے میں اس علی دا ذکر کرن لگا حضرت ابن عباس فرماتے نے قرآن مجید دیاں 300 آیتاں میں جاننا جڑیاں اللہ نے علی دی شان وچ نازل فرمایا 300 آیات ابن عباس فرماتے نے میں جاننا جڑیاں اللہ نے علی دی شان وچ نازل فرمایا میں اس علی دا ذکر چھڑن لگا مولا علی فرماتے نے سارا کچھ قرآن چے توجہ ہے سارا کچھ جدہ ایمان ہے بولے سارا کچھ حضرت امام احمد بولے حنبل کل ایک بابا آیا امام احمد بن حنبل کل کہہ لگا میں جدو جوان سا اللہ نے میرے بیٹی عطا کی تھی تے میں اتنا امیر سا کہ میں منت مان لئی سخنا سکھ لے نظر مان لئی کہ جدو بیٹی دی شادی کراں گا تے انو جہیز وچ پوری کائنات دی ہر چیز دیواں گا تے عرض کیتی حضور اج میں وڈیرا ہو گیا اودو میرے جتنا امیر کوئی نہیں سی ہن میرے جتنا غریب کوئی نہیں بیٹی دی شادی دا ویلا آ گئے تے منت منی سی بیٹی نو کائنات دی ہر چیز دیواں گا تے ہن کی دیواں آپ نے فرمایا جا بابا بیٹی نو جہیز وچ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے تساں بھی اپنی اولاد نو کچھ دینا ہے نا تے اپنی اولاد نو قرآن پڑھا کے جایا جے تے جاؤ جا کے رات دے 3 بجے داتا صاحب دیکھ لو جڑے قرآن پڑھ کے گئے جو انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا جے اولاداں نو جے تحفہ دینا تے قرآن دے کے جایا جے قرآن وچ سارا کچھ پڑھا قرآن کے قرآن وچ سارا کچھ بھائی اس گل تے قرآن پڑھیے کہ قرآن وچ سارا کچھ سنیے قرآن اللہ نے رجا فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستطر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء کل فی کتاب مبین پروردگار نے فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا کائنات دی ہر چھوٹی بڑی چیز دا ذکر قرآن دے اندر فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن دے اندر ہے نوجوانوں کوٹھے شرف دین والو سارا کچھ قرآن وچ ہے کہ قرآن محمد سینے وچ مولا علی فرماتے نے سارا کچھ قرآن وچ جو کچھ قرآن وچ اللہ نے وہ سارا کٹھا کر کے سورہ فاتحہ چ رکھ دیتا فرماتے نے جو کچھ سورہ فاتحہ دے اندر اللہ نے کٹھا کر کے بسم اللہ دے اندر رکھ دیتا فرماتے نے جو کچھ بسم اللہ دے اندر اللہ نے بسم اللہ دی بے دے اندر رکھ دیتا جو کچھ بسم اللہ دی با دے اندر وہ بسم اللہ دی با دے نیچے جڑا نقطہ اس نقطے چ رکھ دیتا مولا علی فرماتے نے انا نقطہ تو تحت البا فرماتے نے بسم اللہ دی بے دے تھلے جڑا نقطہ ہے اسے نقطے دا نام علی اسے نقطے دا نام علی ہے ایک منٹ بیٹا میرے ایک میں گل سنا لا ویکھاں گا بلا تساں پھر نگارا لگانا میں ویکھنا کیڑا نہیں بولدا یاد رکھیو جھوٹا بندہ
بے ایمان بندہ منافق بندہ جسم دا کمزور تے ایمان دا کمزور بندہ علی دا ذکر نہیں کر سکتا تسی پوچھو گے اسی صاحب کیوں تسا کدے غور کیتا ہے کہ بندہ پتلا جا ہوئے سنگل پسلی کمزور جا بندہ ہوئے تے من وزن چکے تے نہ چکے جاوے نا تے او چکدا چکدا کہ نا یار تے او کمزور جا بندہ من وزن چک جاندا ہے پاکستان چ جڑا سب تو بڑا بہادر ہوئے نا انہوں نشان حیدر دیتا جاندا ہے پتہ لگ گیا کمزور بندہ علی دا ذکر کردہ نہیں کر لوے تے کمزور رہندہ ہی نہیں علی دا نام اج بھی کمزوراں دا زور بن جاندا علی دا لائیے نعرہ جنگاں دا نقشہ ہور بن جاندا ہے نا ہن کمزور ایمان والا بندہ بھی علی دا ذکر نہیں کر سکدا کمزور جسم والا کر لیتے کمزور رہندا ہی نہیں ہن تسی بھائی نعرہ لگانا ہے تے میں ویکھنا بلا کیڑا کیڑا بندہ جڑا ایمان والا بیٹھا ہے لگاؤ ذرا علی دے نام دا نعرہ بھائی علی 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 یا حسین یا حسین علی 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 آمین ہون میں پڑھن لگا پہ ویکھنا بلا کنے نہیں ذکر علی کرنا میں پاواں گا کہ تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو نہیں انج کر کے ہاتھوں کے نعرہ مار کے کہنا علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو پھر بولیو جدھر بھی دیکھو ہاتھ چوک کے کہنا جدھر بھی دیکھو تو آئیے مل کے سارے پڑھیے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے بسم اللہ میری جان جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو اندروں بولو جدھر بھی دیکھو میں مجددی ہاں میرے مجدد پاک فرماتے نے اس امت ہی نہیں فرماتے نے پچھلی امتاں بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن علی علی کر کے کئی ولی بن گئے صرف علی علی کر کے کئی ولی بن گئے ہن ایک گل علی دی ہو گئی اور ایک گل کریے امام حسن دی ایک امام حسین دی تے تقریر مکمل میں کہا سی میں پانچ تن پاک دا جی نہیں آج نہیں آج ویکھو نا پانچ تن پاک دا ذکر ہو رہا ہے توجہ ہے ہوں میں کیڑا کلیہ برتاں تے سبحان اللہ بولو گے جدو میں سیالکوٹ تقریر کرنا تے مینوں بڑا ڈر لگدا او دی وجہ ڈر اس تو لگدا کیمرے لگے ہوندے نے ودھیرے سارے الحمدللہ پورے پاکستان جتھے جاواں کیمرے اس طرح ہی ہوندے نے تو میں اج گھر نہیں پہنچدا تے میری تقریر یوٹیوب تے اپلوڈ ہو گئی ہوندی تے تانوں پوری دنیا ویکھ لینا میرے گھر جان تو پہلے انہاں آکھنا ساڈے کول اوندے نہیں سبحان اللہ کرا جاندے اپنے پنڈ والے تہاڈے کول بولدے ہی نہیں روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ میں حکیم صاحب رحیمی ارکھاں گیا میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا تے تانوں تے پتہ تسی ماردے رہندے ہو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ ایک بندہ آیا مولا علی کول تے آ کے مولا علی نو کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازہ ہے فرما جی کہنے لگا میں پھر تیرے کول 10 سوال پوچھن لگا علی تینوں ایک دا بھی جواب نہیں ہونا اتنے مشکل سوال ہیں مولا علی نے فرمایا بڑے مشکل سوال ہیں کہنے لگا بڑے مشکل سوال ہیں علی تینوں جواب نہیں ہونا امام حسن پہ کھیڑ دے سن بیڑے امام حسن نو مولا علی فرما دے حسن بیٹا ذرا ادھر آؤ نا امام حسن آ کے اپنے بابا جان دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کولوں پوچھ لے وہ بندہ کہنے لگا علی سوال بڑے مشکل ہیں تینوں بھی جواب نہیں ہونا تے حسن تے بچہ ہے فرمایا پاویں بچہ ہے پر علی دا بچہ ہے فرمایا تو اپنے سوال میرے حسن کو لو پوچھ لے انہیں امام حسن وال ویکھیا کہ یہ بچپن ہے یہ میرے سوالاں دے جواب کیویں دین گے پر مولا علی نے فرمایا تو پوچھتے صحیح امام حسن نو کہنے لگا بڑا مشکل سوال ہے فرمایا جی پوچھو کہنے لگا کہ اللہ نے ساری کائنات سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے امام حسن فرمان لگے پتھر کہنے لگا پتھر نال سخت کی بنایا ہے فرمایا لوہا وہ
پتھر نو بھی کٹ دیندا ہے کہن لگا لوہے نال طاقتور تے سخت کی ہے فرمایا اگ او لوہے نو پگھلا دیندی ہے کہن لگا اگ نالوں طاقتور کی ہے فرمایا پانی او اگ نو بجھا دیندا ہے کہن لگا پانی نال طاقتور کی ہے فرمایا بادل او پانی نو اٹھا کے پھردے رہندے نے کہن لگا تے بدلاں نالوں زیادہ طاقتور کی ہے فرمایا ہوا او بدلاں نو اڑائی پھردی ہے کہن لگا ہوا نال طاقتور کی ہے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندا تے ہوا ٹر پیندی ہے کہن لگا ہوا دے فرشتے نال طاقتور کی ہے فرمایا موت دا فرشتہ ملک الموت تے اسرائیل جن نے انہوں بھی مار دینا ہے کہن لگا اسرائیل نال طاقتور کی ہے فرمایا موت جن نے اسرائیل نو بھی مار دینا ہے کہن لگا موت نال طاقتور کی ہے فرمایا میرے رب دا حکم سبحان اللہ او بندہ اٹھ کے ٹر پیا تے کہن لگا انہاں دے تے بچیاں دا اے حال ہے سبحان اللہ انہاں دے تے بچیاں دا اے حال ہے گرامی قدر حضرات او امام حسن او جن نے مصطفیٰ دی زبان دے چوسے لے ہون ہائے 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 ایسا حلیم طبیعت امام حسن ایسے نرم دل مروان اتنا ظالم انسان سی ساری زندگی امام حسن تے ظلم کرتا رہا چین نالوں نے ایک دن بھی امام حسن زندگی نہیں گزارن دیتی کئی بیلیاں دی کئی بندے دی عادت ہوندی ہے نا بلا وجہ شر پھیلان دینے یاد رکھے بدترین انسان او ہوندا ہے کہ جدے شر تو بچن واسطے لوگوں دی عزت کرن کہ کدھرے میرے نہ شر نہ کر دے بے او بدترین انسان ہے جدے شر تو بچن واسطے لوگوں دی عزت کرن مروان بڑا شریر انسان سی امام حسن بہت تنگ کردا سی پر جس دن امام حسن دا دنیا تو شہادت ہوئی نا تے آپ دا جنازہ جا رہا تے مروان آپ دے جنازے پیچھے اچھی اچھی روے تے چیخاں مارے امام حسین دے قریب گئے تے آپ نے فرمایا ساری زندگی تو میرے ویر نو سکھ تے چین نہ زندگی گزارن نہیں دیتی اج میرا ویر دنیا تو ٹر گیا تو رونا کیوں میں سنو مروان بڑا بڑا دشمن سی امام حسن دا پر تعریف ہو جڑی دشمن بھی کرے مروان امام حسن دے جنازے نہ رو کے کہہ لگا حسین میں ظلم دی انتہا کر چھڑیے پر اس بندے صبر دی انتہا کر چھڑیے ایسے حلیم طبیعت سن حضرت امام حسن انہاں دی صورت نبی ورگی سی تھوڑا آسرا رکھ بیٹا امام حسن دی صورت یعنی کہ سر دے والا تو لے کے ناف تک مولا علی فرماندے نے حسن دا وجود نبی ورگا ناف تو لے کے پیراں تک امام حسین دا وجود نبی ورگا پتہ لگیا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی آؤ ہن ایک گل امام حسین دی کریے تے اجازت کریے میں پانچ تن پاک دا ذکر چھیڑیا امام حسین جی بسم اللہ میں صدقے جناب میں لکھ واری صدقے بسم اللہ گل سناون واسطے آیا اسی سنن واسطے ساری رات گزاری پاکاں دا ذکر کر کے بندہ پاک ہو جاندا ہے میاں صاحب فرماندے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے محل اندر دی جاندی فرماندے نے صرف نام لیاں ایڈے پاک نے نام لیاں بندہ پاک ہو جاندا ہے وہ اتنے پاک لوگ نے اللہ کرے میری ملت دے نوجواناں تے انہاں دی ساڈی جوانیاں تے انہاں دی جوانی دا رنگ چڑھ جاوے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اتنے حسین سن کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے ملک شام تو ایک تحفہ بھیجا امام حسین واسطے وہ جڑا بندہ تحفہ لے کے گیا نا آپ نے انہوں فرمایا کہ جا تے مدینے امام حسین نے تحفہ پیش کر کے آ وہ بندہ دروازے چ پہنچیا تے مڑ کے کہنے لگا میں مدینے ٹرتے جاواں پر مینوں کی پتہ لگے گا حسین کون ہے مینوں کی پہچان ہے میں کیویں ویکھاں گا کہ انہاں چ حسین کیڑا ہے آپ نے فرمایا مسجد نبی شریف چ جاویں جڑا سارے چ سونا ہویا سمجھی آئی حسین ہے جڑا سارے چ سونا ہویا سمجھی او حسین ہے اتنا سونا میرا حسین گرامی قدر حضرات امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دروازہ ایک دن کھٹ گیا او جڑا دروازے چ آیا نا او بندہ اپنے علاقے دا چودھری تے نمبردار سی پر او دے تے ماڑا وقت آ گیا کوئی قرضہ دینا سی انہیں کسے دا تے برا وقت آ گیا اللہ برے وقت تو سب نو بچا کے رکھے انہوں خیال آیا جے کسے چودھری کو ادھار مانگیا نا تے انہیں کل میں نے مارنے نے کہ چودھری سیں پر میرے ادھار تے پلیا سیں خیال آیا تے ہووے نا تے نبی دے دوترے کو جا کے نہ مانگا جنہیں دے بھی دینا تے میں نے بھی نہیں دینے اور ٹریا ٹریا امام حسین دے گھر آگے دروازہ کھڑکایا تے لونڈی باہر گئی ہن او منگدا نہیں سی نا تے انہوں منگنا آوندا نہیں سی کیونکہ آپ چودھری سی عربیہ دی عادت سی کہ گل شعر و شاعری کر دے سن انہیں ایک شعر لکھ کے نا تے امام حسین دی لونڈی نو دیتا تے کہنے لگا جا کے نا تے شعر کاغذ امام حسین نو دے دے اور لونڈی نے لیا کہ امام حسین نو کاغذ دیتا تے آپ نے کھولیا او دے تے ایک عربی دا شعر لکھیا تے شعر چ کی لکھیا شعر چ کہنے لگا کہ میرے تے آ گیا ماڑا ویلا یہ کسی اپنے ہم وزن بندے کو مانگدا تے انہیں کل نو میں نے مارنے سن تے میں او دے بوے آیا جنہیں دے کے میں نے نہیں مارنے امام حسین سمجھ گئے کہ بندہ منگتا نہیں بندہ کوئی سفید پوش ہے اپنی غربت چھپاون واسطے آ گیا آپ نے خیال کیتا کہ بندہ
چودھری انہوں نے خالی بھی نہیں بھیجنا تے خالی تو کسی نے بھیج دے نہیں سنا امام حسین نے سارے غلام کٹھے کر لے فرمایا میرے گھر جو بھی ہے سارا کچھ جتے کٹھا کرو آج سارا انہوں دے دیو ابھی لے آؤ ابھی لے آؤ ابھی لے آؤ چیزاں کٹھیاں کر رہے اتنی دیر وقت زیادہ گزر گیا اس سمجھیا کہ ہورے کچھ نہیں دینا انہیں پھر دروازہ کھڑکا لونڈی پھر گئی انہیں ایک اور شعر لے کے بھیجیا اس شعر چ انہیں کی لکھیا کہنے لگا جے میں پنڈ جا کے دسیا نا کہ امام حسین کو گیا سا تو لوگاں پوچھنا کی لے کے آئے ہیں تے جے میں آکھیا کچھ نہیں دیتا تے لوگاں کہنا یہ تے ہو ہی نہیں سکتا انہاں دے بوے تے کوئی خالی آیا ہی نہیں تے جے میں آکھیا دیتا ہے تے جھوٹ انہیں شیر لے کے جدو بھیجا تھی امام حسین سمجھ گیا کہ بندہ کالا پہ گیا آپ نے غلاموں نے فرمایا جتنا کو کٹھا ہویا نا اتنا ہی دے دیو جلدی جلدی دے دیو غلام لے کے پنڈا بنا کے ٹورے نا تے آپ نے عربی دا شیر لے کے نا تے پنڈ دے وچ رکھ دیتا انہیں گھر جا کے جدو پنڈ کھولی تے وچوں شیر نکلیا تے آپ نے عربی چ لکھیا سی آپ نے فرمایا تو آیا سا پر کالا پہ گیا سا میں تیرے جو کہ کٹھا پیا کردا سا پر جو کٹھا ہویا آ لے جا تو سمجھی تو منگیا نہیں اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں ایڈے بڑے سخی میرا ایمان کہندا مال لے کے جاندا ہوے گا نالے پڑھدا جاندا ہوے گا بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ نہیں بھائی کوٹھے والے ہاتھ کھڑے کر لو اکھیاں نیویاں کر لو اپنے سر نیویں کر لو ہاتھ بلند کر کے منگتے نبی دی آل دے مانگ بن کے اپنی جھولیاں پھیلا کے عرضہ کرو نالے عرضہ کرو بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ افضل صاحب کہہ رہے ہیں ایک باری پھر ایک منٹ بیٹے ایک منٹ میں نعرے لگوانا پھر دوبارہ بھائی ہن میں آخری شعر پڑھن لگا وقت فجر دا قریب آ گیا یہ انج ہاتھ کھڑے کرو سارے پتہ کیوں کرا رہے ہیں منگتے دا کام ہوندا صدا دینا تے سخیاں دا کام ہوندا باہر کے بھیجنا تسی صدا تے دیو دیکھو سونا ایڈا سخی ہے خالی نہیں جان دے گا ان سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا